مصطفیٰ کریم دا نام مبارک دے عالم ہے کہ بنی اسرائیل دا بندہ ہوئے 200 سال دا گمراہ ہوئے 200 سال دا رب دی نافرمانی کرنا لا ہوئے تے حضرت موسیٰ علیہ السلام جان کو تور تے رب نال گل کرن تے رب کہے اج میں تیرے نال گل نہیں کرنی مولا کریم تو میرے نال ناراض کیوں ہو گئے ہیں بھئی ڈی سی نال کوئی گل اپنے ڈی سی تے خیر بڑی دور دی گل ہے جہاں اپنے کونسلر نال روزانہ گل کردا ہوئے بھی آپاں نوں کھنگڑ دیندا ہے خبردار میرے کونسلر نال یاری ہے تے ڈی سی نال جندی یاری ہوئے او تے پیر ہی زمین تے نہیں لگدے تے پھر جڑا گورنر نال ہوئے او تے اونج ہی بندے کھا جاندا میاں ٹھیک ہے نا تے صدر صاحب نال جڑا ہوئے او کہندا بس ہن پیچھے ہٹ جاؤ میں ہی میں اس دنیا تے حضرت موسیٰ علیہ السلام کا اللہ نال کلام کرتے سی پروردگار نال کلام کرتے سی کلیم اللہ سی رب دے بڑے پیارے پیغمبر سی گئے کوہتور تے گل نہ ہوئی بڑا قلق ہویا کہ مولا کریم آج تو کیوں اس طرح بے رخی فرمائی ارشاد ہویا موسیٰ میرا ایک پیارا بندہ او اس دنیا تو کوچ کر کے گیا تو انہوں نے تیری قوم نے روڑی دے سڑ دیتا نہ انہوں نے لایا نہ انہوں کفن دیتا ہے نہ انہوں دفنایا مولا کریم وہ بندہ تو میں نہیں انہوں جاننا وہ تیری ہی دے نافرمانی کرتا رہا 200 سال 200 سال تیری نافرمانی کی تھی اس نے تو قوم نے کیا جڑا رب دا نافرمان سڑ دے انہوں روڑی دے ہوتے وہ دا مقام روڑی دے نہیں موسیٰ جب تک انہوں غسل نہیں دے گا جب تک انہوں اپنے ہتھانا نلائے گا نہیں کفن نہیں دے گا جنازہ نہیں پڑھے گا انہوں دفنائے گا نہیں کلام نہیں ہو سکتا حضرت موسیٰ علیہ السلام قوم کو واپس آئے گئے اس روڑی تے اپنے دست مبارک میں اس جسم میں چکے حضرت موسیٰ علیہ السلام نے قوم دے لوگ اگے بڑے انہوں نے کہا نہیں حکم میں نو ہے میں اپنے ہاتھ نہ لینے غسل دیا حضرت موسیٰ نے اپنے ہاتھ نہ غسل دیا پھر کفن پہنایا پھر جنازے واسطے خود کھڑے ہو گئے آپ دے امتی پیچھے کھڑے ہو گئے جنازہ پڑے آ گیا اپنے ہاتھ نہ اللہ دے چتاریا دفن کرن تو بعد جدو گئے نا کو دور دے مولا تیرے حکم دی بجاوری کر رہے ہیں پر تیری بھی کوئی سمجھ نہیں لگ دی 200 سال دا تیرا گمراہ سی تے تو جناب سانو بھیجیا بھی لوگاں نو راہ راستے لے آن واسطے تیرا نام بلند کرنا سی تیرا ہی تے منکر سی اج سانو ہی حکم دے دیتا ہے اسی قوم نو کی منہ جا کے بکھاواں گے کوئی راز تو پردہ تا چک دے اے کیوں ایں نال ایڈی مہربانی ہوئی یا موسیٰ اے گل ایویں ہے کہ اے 200 سال دا گمراہ سی میرا نافرمان سی لیکن میں کراں کی جدوں تورات کردا سی قبلی والے آپ دا ذکر آدا سی میرے حبیب دا نام نامی آدا سی اس نانو چک کے چم کے اکھاں نال لا لیندا سی ہن میری رحمت ہی گوارا نہیں کردی کہ اینو دوزخ وچ بھیج دے